ولا مثل له ولا مثال له ولا مقارن له ولا مكاظم له ولا مضاني له ولا مناظر له ولا جلد بلد ولد جسد رسو جزو ونظم عظم له ولا جذب وصف تاب بيت حسم له ولا مقارن له ولا مكاظم له ولا مضاني له ولا مناظر له ثم نشهد أن سيدنا سندنا حبيبنا ومحبوبنا جدلنا ونزلنا إيماننا مبين فرقاننا هذه سبيلنا رونق جدراننا وعدوة قدوة رتبة حسنة وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة شهيد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک بوازم بلند آواز میں. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا حبيب الله. صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. وأحسن منك لم تركت عيني يا رسول الله وأجمل منك لم تلد النساء يا رسول الله. خلقت مبرعا من كل عيب يا رسول الله كأنك قد خلقت كما تشاء يا رسول الله. يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن ثناؤك ما كان حقه بعد زہدا بزرگ توئی قصہ مختصر. انتہائی واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیزوں، اللہ رب العزت دا فضل عظیم ہے جن نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی امت وچوں پیدا فرمایا. آج دی یہ محفل پاک بسلسلہ 1500 سالہ جشن ولادت مصطفیٰ انعقاد پذیر ہے اور خصوصی طور سے مبارکباد دے مستحق نے حضرت علامہ مولانا میاں مظفر حسین صاحب چشتی جنہ سرکار دی محفل پاک سجائی ہے یا جڑے آئے ہو دور و نزدیک تو میرا ایمان ہے کہ سرکار دی محفل وچ آمدہ ہی ہوئے جدے اتے میرے مصطفیٰ دی نظر کرم ہوندی.
میرے برادر مکرم صاحبزادہ نجم الامین فاروقی آپ تشریف فرمانے صدارت فرما رہے نے، اے میرے سر دا تاج نے، اے ساڈی شان نے۔ اللہ پاک انہاں نو صحت و سلامتی تندرستی عطا فرمائے۔ ٹائم کافی ہو چکیا میرے دوستو، چلو میری کوشش ہے کہ میرے گناہگار دی حاضری بارگاہ رسالت میں لگ جائے۔ میرے تو پہلے علامہ صاحب بڑے خوبصورت انداز کے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان بیان فرما رہے سن۔ اللہ پاک انہاں دے علم و عمل وچ برکت عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی آیا ہے مبارکہ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ ذرا توجہ کرنا، ذرا غور کرنا، میرا ذرا انداز ہو رہے، ہر پھول دی اپنی اپنی خوشبو ہوندی ہے۔ ہر محفل وچ آمنے آڑا ضروری نہیں ہو ساڈا آوے، کوئی ویکھن تکن واسطے بھی آمدے نہیں، لیکن جیڑا آ جائے قسم اس پاک ذات دی، اگر نیت دے نال آوے، ارادہ کر کے آوے، سرکار دی محفل دے وچ آ جائے تے جدے اتے میرے مصطفیٰ دی نظر کرم ہو جائے، او دا بیڑا پار ہو جاندا ہے۔ آیا او کسی اور گل واسطے او بے شک لنگر واسطے ہی آیا وے، بے شک چاوڑا واسطے ہی آیا وے، لیکن اگر آ جائے سرکار دی بارگاہ دے اندر، اے تھوڑا لنگر بھی تے کسے کسے نو نصیب ہوندا، ساریاں نو لنگر بھی نہیں لبدا۔ قرآن مجید فرقان حمید دی آیا ہے مبارکہ، سورہ دوحہ دی آیا ہے مبارکہ میں تلاوت کیتی ہے، ذرا توجہ فرمانا۔ وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ او میرے دوستو ذرا توجہ کرنا، ہر ایک دا اپنا اپنا انداز ہے، ہر ایک دا اپنا اپنا جلوہ ہے۔ اسی سرکار دے نوکر تے غلام ہاں، اسی تے صرف اور صرف ویکھنے ہاں، کملی آڑے صدا مار دے بس اتنا کر دیا۔ سرکار نے ڈیوٹی لا چھڑی ہے، او کسے شے دی رس نہیں، کسے پیسے یا دولت دا لالچ نہیں، صرف اور صرف ایک ہی التجا ہے، ایک ہی حسرت ہے، ایک ہی تمنا ہے، ایک ہی آرزو ہے۔ بھائی میں قسم اس پاک ذات دی، میں ممبر مصطفیٰ دے اتے بیٹھے ہاں، جس وقت بھی بینا وا منو سامنے گنبد خضرا نظر آمدا ہے، سرکار دا روزہ نظر آمدا ہے۔ میں نا یا رسول اللہ تواڈا کتنا فضل ہے، کتنا کرم ہے، گندے تے مندے نو لڑ لائے آج، قبول فرمائے آج۔ شکلاں والے بھی چنگے، آلہ علم، ہر چیز آلہ، لیکن ساڈے خاندان دے اتے اللہ پاک دا خصوصی فضل، چاہے چکوڑی شریف ہوئے، چاہے مونیاں شریف ہوئے، چاہے ٹھیکریاں شریف ہوئے، او جدھر بھی جاؤ دے میرے دوستو سرکار دے غلام نظر آمن دے۔ قرآن مجید فرقان حمید دی میں تلاوت کی تھی، وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ، مولوی ترجمہ اور کیتا، میرا ترجمہ اور، مولوی ترجمہ کیتا چاش دی قسم ہے، دعا دی قسم ہے، ساڈا ترجمہ ہو نہیں، ساڈا ترجمہ اے وے، ذرا توجہ کرنا۔ او کملی آیا جس وقت تسی چہرہ پاک تو زلفاں ہٹا دیندے ہو تے دن چڑھ جاندا ہے، جس وقت تواڈیاں زلفاں چہرہ پاک دے اتے آ جاندیاں نے تے واللیل اذا سجا، ساڈی او رات بن جاندی ہے، ساڈی او رات ہو جاندی ہے۔ جس وقت سرکار اپنے چہرہ پاک دے اتوں زلفاں پیچھاں ہٹاندے نے تے عاشقاں دا دن چڑھ جاندا ہے، تے جس وقت سرکار دے روح زیبا دے اتے زلفاں چھا جاندیاں نے تے ساڈی رات ہو جاندی ہے،
ساڈا تے کام جے صرف ہے تے آکھیا بچہ پیدا ہوندا ہے جوان ہوندا ہے بڑھاپا ہوندا ہے جوانی آندی ہے عروج تے زوال دا زمانہ آ جاندا ہے کائنات دے اندر واحد ہستی محمد رسول اللہ نے جنہ اتے آج تک زوال نہیں آیا ہیں چاہے کوئی جس حیثیت دا مالک ہے چاہے دنیا دار ہے چودھری ہے پیسے ٹکر والا پیسے دولت والا او دا زمانہ بدلدا رہے دا حالاتو واقعات بدل دے رون دے کدی عزت آ گئی کدی عزت چلی گئی کدی پیسہ آ گیا کدی کاروبار ٹھپ ہو گیا لیکن ایک ایسا پیغمبر یہ پیدا بھی نہیں ہویا تے کائنات دے اندر رولے پے گئے نے تے جس وقت سرکار آ جان تے پھر 1500 سالہ جشن ولادت کیوں نہ منایا جائے 1500 سالہ جشن ولادت مصطفیٰ کردہ او یہ جنوں میرے مصطفیٰ توفیق عطا فرما کردہ او یہ جنوں سرکار توفیق عطا فرمان او میرے دوستا شاہ ولی اللہ محدث دہلوی آپ دے والد حضرت شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ آپ فرماندے نے او لوگو 12 ربیع الاول شریف دا دن آ گیا میں سرکار دی بارگاہ دی اندر ختم پاک پڑھنا وا درود و سلام دے نذرانے پیش کرنا وا لیکن وہ وقت میرے اتے ایسا آیا بازار وچ گیا چند آنے آندے چنے خریدے تے سامنے رکھ کے تے پریشان ہو گیا یا رسول اللہ اے ہی ایسی اور تے کوئی شے نہیں درود و سلام پڑھنا پیا آدھنے روندیاں روندیاں آنکھ لگ گئی سرکار نے فرمایا شاہ عبد الرحیم تیرا درود و سلام بھی میں قبول کیتا تے تیرے چنے بھی سان بڑے چنگے لگے سرکار و نوش فرما رہے نے سنگیاں ساتھیاں کیا شاہ عبد الرحیم اے پتہ نہیں گل دی حقیقت ہے کہ نہیں ہے سانو کوئی نشانی دسو کہ تواڈے کولے واقعاتاً سرکار جلوہ فروز ہوئے نے اگلی رات آ گئی آدھنے میں 14 طبقان دے والی دی بارگاہ دے اندر درود و سلام پڑھیا ہاتھ بننے آکھیا یا رسول اللہ لوگ شکوے کر دینے اعتراض کر دینے کرم نوازی فرما دے وہ سرکار نے اپنی زلفان دا وال مبارک عطا فرما چڑھے شاہ ولی اللہ محدث دہلوی آپ دے خاندان دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے منہ مبارک سن وال مبارک سن آدھنے فجر دا وقت آیا او لوگو او سرکار دیاں زلفان دے وال مبارک میں اپنے یاراں تے دوستانوں وہائے زیارت کروائی ایک وچ ایسا سی جیڑا آدھا میں نہیں مندا اے کہیں ایسے ہوندے نا انہاں جو بھی ہوئے انہاں آنا میں نہیں مندا انج زنانیاں دی ساری مان لیندے انہاں آگے سارا کوئی سدھی ہو جاندے نے انہیں آکھیا میں نہیں مندا منو یاد آ گیا حضرت حیدر کرار شیر خدا آپ کوفہ دے بازار میں جا رہے نے ایک نوجوان آیا انہیں آکھیا اے علی منو خبر پہنچی ہے سرکار نے فرمایا ہے انا مدینۃ العلم والی بابھا میں علم دا شہر ہاں علیو دا دروازہ نے انہیں آکھیا میں نہیں مندا او وچ ہوندے نے وچ ہوندے نے قسم اس پاک ذات دی او آدھے نے میں نہیں مندا انہاں آکھیا چلیا تنو مسئلہ کی ہے انہیں آکھیا دسو اگر اتنا علم ہے سرکار تو بعد واحد ہستی نے حیدر کرار جنہ سلونی دا دعویٰ فرمایا سلونی فواللہ ما تسالونی او جیڑا سوال کرو دے میں دساں دا قرآن دی کیڑی آیت فجر دے وقت نازل ہوئی کیڑی مغرب دے وقت نازل ہوئی کیڑی ہجرت دے موقع اتے نازل ہوئی جنگ دے اندر کیڑی نازل ہوئی حیدر کرار نے فرمایا موت تو علاوہ ہر مسئلہ میں قرآن وچوں اخذ کر سکنا اور اگر فرمایا میں سورہ فاتحہ دی تفسیر کراں تے شہر مدینہ تو لگ کے مصر تک اٹھاں دی قطار ہوئے جدے اتے سورہ فاتحہ دی تفسیر ہوئے کون ہے انا مدینۃ العلم والی بابھا او لوگوں میں علم دا شہر ہاں انہیں آکھیا علی میں نہیں مندا
اسی علی والے بھی ہاں تے اسی حضرت ابو بکر صدیق والے بھی ہاں، اسی تفریق والے کوئی نہیں، اسی اسے تقسیم دے اتے راضی ہاں جدے اتے 14 طبقاں دے والی نے مور لائی ہے۔ ارحم امتی بے امتی ابو بکر واشدہم فی امر اللہ عمر واسطکم حیان عثمان واقضاہم علی وفاطمۃ سیدۃ النساء اہل الجنہ وحمزۃ اسد اللہ واسد رسولہ۔ اسی اس تقسیم دے اتے راضی ہاں، لہذا جنہ اپنیاں دکاناں چمکائیاں نے سانو انہاں دیاں دکاناں نال کوئی سروکار نہیں۔ اسی او دروازہ ویکھیا جڑا محمد رسول اللہ دا دروازہ ہے۔ کوفہ دا بازار او نوجوان نظر آیا، انہیں آکھیا میں نہیں مندا۔ انہیں آکھیا تن مسئلہ کی؟ انہیں آکھیا مسئلہ تے آئے تسی آ دیو میں سارا کو جاننا، ہر شاہ جان دیو؟ آکھیا ہر شاہ جاننا۔ انہیں آکھیا دسو میں کھانا کیڑا کھان دا؟ آپ نے فرمایا تو دوتے چاول کھائیں دا۔ ہن جنہاں نوں سوادی لگدے نے انہاں کان چکے نا، دوتے چاوڑا والی ٹیم ہی آئے نا، گھر جوانی توبہ کردن شیوائے پیغمبری، اکھاں جاندیاں ریاں گوڈے جواب دے گئے، گٹے جواب دے گئے، ہتھاں تے راشا تاری ہے، چلو جا کے مسجد دی گوٹھ مال لئیے، اولاد آنکھیں نہیں لگی۔ اس وقت پھر توبہ ہی اور بچدا کی، اس وقت بھی اگر توبہ نہ کرے او چلو آ جائے کسے غیر دے در تے تھوڑا ہی آیا، اپنے مالک دے در تے آیا۔ حضرت عادر کرار نے فرمایا دودھ تے چاول کھائیں دا۔ انہیں آکھیا اے علی میری شرط لگ گئی۔ درویشانہ شرطاں نہیں لائی دی، درویشانہ مقابلے نہیں کری دے، فلاں ہے ہی کوئی نہیں تے فلاں شاہ ہی کوئی نہیں۔ آج کسے چنگے وکیل دی تلاش وچ کوئی لب جائے، کوئی نظر آ جائے، کوئی سفارشی مل جائے، پتہ لگا بابے شاہ ہے نے کہ نہیں ہے؟ ہاں او بابے اندر واڑ سڑ دینے، کوئی مننے یا نہ مننے، بابے دن میں تارے وہا سڑ دینے۔ اے کسے نقلی بابے دے گلاں کردا رہے، ساڈے بابے اصلی نے، قسم اس پاک ذات دی بابے اصلی دے۔ میں گل کرنی ہے بابے اصلی نے، بھائی گل ہوندی ہے جیڑی بندے نہ آپو ورتیچی ہوئے۔ میں پہلے حضرت عادر کرار والی گل کراں، منو یاد کروانا بابے اصلی دے۔ حضرت عادر کرار نے فرمایا دودھ تے چاول کھائیں دا۔ انہیں آکھیا میں نہیں کھانے۔ شاماں ڈبدیاں نے پیاں کار گیا، بی بی نو آدھا دسترخوان وچھا کھانا لے کے آ۔ انہیں دودھ تے چاول سامنے رکھ چھڑے۔ انہیں آکھیا میں نہیں کھانے، میری جد لگ گئی ہے، میری جد لگ گئی ہے۔ تے جے او بی بی علی دی ملنگنی ہوئی تے پھر تے کھانے پمن دینا ہے۔ او مائی نے آکھیا تیری اگر جد لگی ہے تے پھر میری تیرے نہ جد لگ گئی ہے، کھانے نہیں تے دودھ تے چاول کھائیں دا۔ انہیں آکھیا جا اماں اوراں دے کروں مانگ کے لیا۔ انہیں آکھیا او بیبا رات دا وقت بوئے بوئے پھرنا ماڑی گل ہے، جو کو جائے کھا لے۔ انہیں آکھیا جا منت ترلے والی گل ہے۔ وہ جس وقت گئی انہیں آکھیا پترا جاڑاں پیاں دکھدیاں نے، میں دودھ تے چاول بنائے، دودھ تے چاول بنے نے لے جا۔ انہیں آکھیا وہ کھپڑا دودھ تے چاول نہیں کھاندا۔ وہ تکرار ہوئی، انہیں کٹ کڈیا۔ اگلا سین پھر تو اگے پتا وینج کر کے جس وقت بندیاں ڈبٹا انہیں بن لیا، دودھ تے چاول سامنے ٹیبل تے پے نے۔ انجے کردیاں کراندیاں رات گزری۔ انہیں آکھیا ہون تے کوئی لیا دے، درد ہوندا پیا۔ انہیں آکھیا وہ پے نہیں سامنے، کھانے نہیں تے کھا لے۔ انہیں آکھیا میں نہیں کھانے۔ علاقے وچوں باہر نکلیا، اونٹاں دی قطار جاندی ہے پی۔ آواز دیتی بابا رک جاؤ، ٹھہر جاؤ، او قافلے والےو میری مدد کرو۔
او قافلے دا سپاہ سالار جیڑا ہے انہیں اشارہ کیتا وہی رک جاؤ دسترخوان لایا آکھیا کی گل ہے انہیں آکھیا بھوکا تے پیاسا مدد کرو دسترخوان وچھا دیتا آکھیا دودھ تے چاول لے وہ ینظر بنور اللہ او خدا دا ولی خدا دے نور دے نال وید آئے تے ولی دے چہرے نو تکڑا عبادت تے علی دے چہرے نو بھی تکڑا عبادت تے تکدا کون ہے صدیق اکبر تکدے نے حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے او لوگوں قسم اس پاک ذات دی مجلس میرے مصطفیٰ دی مجلس میرے پاک محبوب دی محفل سرکار دی حضرت ابو بکر صدیق کو انہاں دی صاحبزادی نے سوال کیتا ابا جی ایک واری 14 طبقاں دے والی نو ویکھ دیو تے دوجی واری حیدر کرار نو ویکھ دیو یہ گل کی ہے انہاں آکھیا اے بیٹی عائشہ میں سرکار دے کولوں سنیا ہے آکھیا علی دا ذکر کرنا عبادت ہے علی دے چہرے نو ویکھنا عبادت ہے النظر الی وجہ علی عبادت علی دے چہرے نو ویکھنا عبادت ہے علی دا ذکر کرنا عبادت ہے اے صحابہ اکرام دا عقیدہ ہاں جڑے تفریق کردے نے انہاں واسطے سرکار نے ہاتھ بلند فرمایا من کنت مولا ہو فہذا علی مولا سب تو پہلے حضرت فاروق اعظم اٹھے انہاں فرمایا اے علی شیر مبارک ہوئے تے ساڑی سمجھ تو بات مچا کے دوستو حضرت خدا آپ نے فرمایا انہیں آکھا نہیں اس وقت منگن گیا انہیں آکھا او دے سرانے والے پیسے بہنا جے نسلی ہویا تے غصہ نہیں کرن لیا تے جے وقتی طور تے چودھری بنے آیا تے کراکیاں تکے دا چودھری ہوئے جدے کولے بہ کے نکا بندہ اپنے آپ نو وڈا محسوس کرے او کملی آڑا دیکھو ابشاد غلام نو سینے دے نال لاندا ہے ابشاد غلام نو کھابے دی چھت تے چڑھایا آکھیا بلال اذان پڑھ کتنا مقام عطا فرمایا او بلال تو چلدا دنیا میں تیرے پیران دی آواز منو جنت میں سنائی دیندی ہے اوتھے تفریق کوئی نہیں جے بھائی دسترخوان بچھے آئے دسترخوان لگے ہے انہیں آکھیا تو تے چاول میں نہیں کھانے انہیں آکھیا تن کھوا لینے ایدیاں لتاں پھڑو باواں پھڑو تو جس طرح سردیاں آمدیاں نے تے مجھاں نو نہیں دیندے ہو ایڈی وڈی ہو او پا کے منہ دے وچ توڑیاں سنگ دے وچ او نال ہوندی ہے نا چنگی موٹی مجھا ایک منہ کھولدا تے دوجا گا سٹی جاندا آدا لیاوی جا گا انہاں تکے نہ کھوائے نا تے ریڑاں پیاں وگن تے ادھا منہ کھولے تے ادھا کھلے کوئی نہ انہاں چنڈا شنڈا بھی ماریاں واپس سر سٹے ہے اسے بازار دے اندر ادھروں میرے سرکار آگے علی شیر خدا آگے حیدر کرار آگے انہاں آکھیا نوجواناں سنا انہیں آکھیا تو تے چاول کوئی نہیں کھاد کیونکہ وہ دی زد لگی سی نا میں نہیں مندا آپ نے فرمایا قسم اس پاک ذات دی تو دو تے چاول بھی کھا کے آئے تے لتر بھی کھا کے آئے
लितर भी खादे नहीं, दुध चावल भी खादे नहीं। ऐली तुहानू खबर किस तरह आंदी है? क्योंकि सनद मेरे मुस्तफा अता फरमाई है, या अलियो अंत सैयदुन फिद दुनिया व सैयदुन फिल आखिरा, हबीबो का हबीबी हबीबी हबीबुल्लाह व अदुवो का अदुवी अदुवी अदुवुल्लाह। ऐली कसम उस पाक ज़ात दी, तू दुनिया विच भी सरदार है, आखरत विच भी सरदार है। ऐली जेड़ा मोहब्बत करे तेरे नाल, उन्हें मोहब्बत कीती मुस्तफा दे नाल, ते जेड़ा मोहब्बत करे मुस्तफा दे नाल, उन्हें मोहब्बत कीती खुदा दे नाल। ऐली जेड़ा बुगज रखे तेरे नाल, उन्हें बुगज रखिया 14 तबकां दे वाली दे नाल, ते जेड़ा सरकार दे नाल बुगज रखे, उन्हें बुगज रखिया खुदा दे नाल। ते जिन्हें खुदा दे नाल बुगज रखिया, अल्लाह ताला उन्हें हलाक करे, तबाह बर्बाद करे। सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम सनद मेरे मुस्तफा ने अता फरमाई है। ते फिर जड़ा आइए भी आने गुजर गए ने किसे खाते देने। अगर साड़ी टोर कमली आले बनाई है, हाँ किस गल दे फुल कां तुपे ना मैं तुहानू जानना ना तुसी मन जानदे, ना मेरी तुहाडे नाल रिश्तेदारी है। लेकिन एक गल ते आए, जेड़े यार दा तू कलमा पढ़ना है, जेड़ी सरकार दा तू कलमा पढ़ना है, तू उन्हां दा गुलाम है ते मैं भी उन्हां दा गुलाम हां। साडे कलमे दे जामन मुहम्मद रसूलुल्लाह ने, कलमे दे वारस मुहम्मद रसूलुल्लाह ने। असी कमली आले नाल ही वैर ला बैठे हैं। ओ कमली आले ना वैर ना लाओ। मौलवी साहब और बड़े मौजूआत में तकरीरा करो, राज राज करो, पैसे वलेटो, वेला सटाओ, जो मर्जी दे पे करो, लेकिन खुदा रा अपनी जुबान नू काबू विच रखो। ए मेरे मुस्तफा दी बारगाह है, ए बड़ी नाजुक बारगाह है। इतने बेअदब, इतने बेबाक, इतने गुस्ताख, इतने बदबख्त कि तसव्वुर ही नहीं कोई बंदा कर सकता। पटे खुले ने जिस हाँ ते बक बक करते ने किदे उत्ते। ओ जनाब मैं जिहड़ी तहकीक पेश कर रहा ना, इहदे नाल दी किसी अज तक पेश नहीं की। कमाल हो गया भाई। ओ केड़ी तू तहकीक पे पेश करना है? ए भाई वो हमारी तरह के हैं या वो मर के मट्टी हो गए? नाउज़ बिल्लाह मिन ज़ालिक। ते सुनने वाले आदे ने वाह मौलवी साहब, ओए आ जा किरे महफल बना ते सानू गुलामां नू बुला, असी तैनू दसिए मुस्तफा दी शान की है। इन्ना मिन अफ़ज़ल अय्यामिकुम यौमुल जुमुआ व फ़ीहि खुलिक़ा आदम व फ़ीहि कुबिदा व फ़ीहि नुफ़िहा व फ़ीहि साइक़ा फ़अक्सिरू अलैया मिन सलात फ़ीहि फ़इन्ना सलातकुम मारूदतुन अलैया। काला कालू या रसूल अल्लाह कैफ़ तुरदु सलातुना अलैका व क़द अरिमत यकूनून बलैता। काला इन्नल्लाह हर्रमा अलल अर्दि अन ताकुल अजसाद अल अंबिया। तू और पढ़िया सी और पढ़िया, तू और पढ़िया सी और पढ़िया है। मैं अपनी गल कर देवां मेरे दोस्तों, गल होई है जिहड़ी अपनी कीती जाए। असी ते वलियां दे भी नौकर हां, उन्हां दे नौकरां दे भी नौकर हां। भाई तुहाडे विचों जिहड़ा बंदा बाहली टाटर करदा होवे बेशक सामने आ जाए, ओनू बोलण दी इजाजत है। मजमा आम दे अंदर सवाल कर सकदा है, लेकिन गल दलील दे ना कीती जाए दी। आवाज दे विच गल नहीं करनी, इंतशार फैलाना मकसद नहीं। कसम है उस पाक ज़ात दी, मैं दाता साहब दी बारगाह दे अंदर हाज़र होया, रात दा वक्त। गल होई है जिहड़ी आपू कीती जाए, मनु रसूलुल्लाह दी इज्जत दी कसम ते झूठे उते खुदा ते मुस्तफा दी लानत वे। दाता साहब दी बारगाह कसम उस पाक ज़ात दी, मैं दाता साहब दी बारगाह विच हाज़र होया। जुमेरात शरीफ दा दिन दूजे दरवाजे विच
ایک جڑا فرنٹ تے وے او نہیں، دوسرا دروازہ، اس دروازے دی طرفوں داخل ہوئے۔ میں یاراں تے دوستاں نوں آکھیا وے سجنوں بیلیو دسو وہی آدھے نے داتا صاحب کو جو منگیے دین دے نے، آدھے نے تے کوئی شاکی منکر ہے؟ میں کیا منکر نہیں، انج ویکھیا کوئی نہیں آج تک۔ وہ چلا دین سی نا، کدی کدی شیطان آ جاندا ہے، تنگ کردا ہے نا، ہاں۔ میں کیا چلو بھائی او علیم بھی تقسیم ہوندی ہے، الوا بھی تقسیم پہ ہوندا ہے، ساریاں چیزاں ویکھیاں، سوچاں بھائی منگاں تے منگاں کی۔ رات دا وقت ہے، میرے سامنے وہ جڑا شعر مبارک ہے نا، گنج بخشے فیض عالم فیض عالم فیض عالم، گنج بخشے فیض عالم، مظہر نور خدا، نا کے ساراں پیر کامل کاملاں را رانما، اے ناکساں دا پیر کامل۔ خواجہ نظام الدین اولیاء نے فرمایا جدا کوئی پیر نہ آوے او اپنا پیر داتا صاحب دی کتاب نو مان لے۔ آکھیا جڑا کتاب پڑھے دا او فیض پا لے دا۔ او میرے دوستو عقیدہ ویکھو، ایمان ویکھو۔ رات دا وقت ہے، قسم اس پاک ذات دی، 14 طبقاں دے والی دی بارگاہ دے اندر میں سب تو پہلے درود و سلام پڑھیا۔ صاحب التاج والمراج والبراق والعالم، دافع البلاء والوباء والقحط والمرض والعالم، اسمہ مکتوب مرفوع منقوش فی اللوح والقلم۔ میں درود و سلام پڑھنا پیا، نالی ذہن دے اندر خیال آیا مولوی کوئی شے مانگ، آدھے نے داتا دیندا ہے، داتا عطا فرماندا ہے۔ وہ دینے والا تے ہوئے نا، دینے والا تے ہوئے نا، لیکن دیندا داتا نو ہے، کو داتا سان دین دین دیندا مصطفیٰ نو ہے، او دیندا خدا ہے ونڈیندے محمد۔ مصطفیٰ تقسیم فرماندے نے انما انا قاسم واللہ یوتی۔ نا کہ وہ انجر ٹاراں پیا مار دا، میں روایت بھی پڑھ سکتا، میں یرد اللہ بہی خیر یفقہ فی الدین وَإِنَّمَا أَنَا قَاسِمٌ وَاللَّهُ يُؤْتِي۔ میرے مصطفیٰ نے فرمایا او لوگو خدا منو عطا فرماندا ہے، میں اگے اپنی امت وچ تقسیم فرمانا وا۔ جنوں چاہن مصطفیٰ عطا فرما، جندے تے نظر کرم فرما دین۔ یارو غور کرو، او میرے دوستو ذرا توجہ کرو، بڑی سونی مذہب سجائی جے، بڑی سونی محفل کروائی جے، لائٹاں بالیاں نے، بتیاں بالیاں نے، دیوے بالے نے، کدے واسطے؟ بھائی جے کل 11 بجے آواں تے بتیاں بڑیاں بندیاں نہیں، بتیاں آج ہی بڑیاں تے آج بھائی ہے نا زیاڑیاں بھی اپنی روشنی بکھیری۔ اللہ تعالیٰ انہاں دا بھی بھلا کرے، ساہ نہیں نے کٹیا، آہو ساہ کھول کے رکھیا، اللہ جزا دے۔ داتا صاحب دی بارگاہ، رات دا وقت ہے، میں کیا داتا صاحب جو منگاں دا عطا فرماؤ دے۔ اے عقیدہ یاد رکھو، اے عقیدہ ساڈا اے نہیں ہونجے، ساڈا عقیدہ اے وے خدا اس ولی دے نال راضی ہے تے اس ولی دے وسیلے دے نال جیڑا بندہ دعا کرے دا اللہ پاک دا بیڑا پار فرما دے۔ ہاں اے عقیدہ ساڈا الحمدللہ، اور اسی یہ دے اتے قائم ہاں۔ اگر پھر بھی کسی نو کوئی حجت بازی ہوئے آ جائے، شریعام اعلان پہ کرنے ہاں۔ داتا صاحب دی بارگاہ دے اندر میں درود و سلام دا نظرانہ پیش کیتا، ختم پاک پڑھ دیاں ذہن وچ خیال آیا وہی چھوارے کھانے نے۔ سوال آیا چھوارے کھانے نے، آکھیا جلیبیاں بھی منڈی دیاں ویکھیاں نے، علیماں بھی ویکھیاں نے، حلوے بھی چل دینے پہ، زردہ چاول بھی تقسیم پہ آندا ہے، چھوارے نظری نہ پہ۔ آکھیا داتا صاحب چھوارے کھانے نے۔ میری چوڑی دے اندر جس وقت میں ختم پاک پڑھ بیٹھا، اکھاں کھولیاں، قسم اس پاک ذات دی 2 تھیلیاں چھواریاں دیاں پئیاں۔ میں نال والےاں کو پوچھا، میں کہا تنوں کی لبا؟ انہیں آکھیا پتاسے۔
وا تنو کی لبا؟ انہیں آکھیا مہانے لبے نے. تنو کی لبا؟ انہیں آکھیا منو سارا کچھ مکس لبا. میں کیا بھئی منو چھوارے لبے نے. وہ ہسن لا ہسن لا پے. اور میں کیا چلیو میں چھواریاں اتے ڈگ پیا سا. میں چھواریاں اتے ڈگا وا تے درویش نے منو چھوارے دے سڑے نے. آکھیا او چلیا منگنا ہی تے کوئی ول مانگ لیندیوں. منو او صحابی دا واقعہ یاد آ گیا. رات دا وقت ہے جیڑا صحابی سرکار واسطے پانی پہ گرم کر دینے. کملی آلے جلوہ فروز ہوئے اور رویہ کی پیا کرنا. یا رسول اللہ سردی دا موسم ہے تسی وضو دا ارادہ فرمایا میں پانی پیا گرم کرنا. سرکار نے فرمایا مانگ لے جو کوئی منگنا ہے. بھائی تو میری بڑی خدمت کیتی ہے مانگ لے جو کوئی منگنا ہی. سلما شیتا توتا او جو منگے دا تنو لب جائے دا تا کیتا جائے دا. او ویکھو میرے دوستو صحابی دا کیدا اسی جدوں بھی ڈگے ہاں دنیا اتے ڈگے ہاں. اے ساڈی قسمت ہے. حضرت جی دعا کرو پتر ڈنکی لا جائے اوتھے جا کے اگوں اڑ پھس بنا لیندا. حضرت جی دعا کرو گوری کھتا چھڑ جائے واپس آ جائے پھر ساری عمر پیٹ سے آپ ڈگے بھی تے کہاں اتے دنیا اتے ڈگے. او دنیا داری نہ نبھایا کرو. ایک ہی تے دارے ساڈے کولے مصطفیٰ دا دار. اسی اوتھے بھی جا کے دنیا منگنے آ. قربان جاؤں صحابی ان الدنیا فانیۃ منقطعۃ یا رسول اللہ. وہ صحابی نے آکھیا یا رسول اللہ دنیا فانی ہے مٹ جائے دی فنا ہو جائے دی. کملی آلیا منگا تے کی منگا؟ یا رسول اللہ کی منگا؟ مشورہ نہ کرنا سوچ نہ لا. آپ نے فرمایا سوچ لا. انہاں کیا سوچنا پھر کی ہے؟ اسالو کا مرافقتک فی الجنت یا رسول اللہ. او اللہ دے نبی منو جنت وچ اپنا سنگی بنا لو. جنت وچ اپنا یار بنا لو. ویکھو اے دے نال دو چیزاں جنت بھی مانگ لی تے مصطفیٰ دی سنگت بھی مانگ لی. او مائی کسے درویش کول گئی انہیں آکھیا حضرت جی پتر ال اولاد نہیں تے دعا کرو اللہ پاک میرے پتر نو اولاد دے تے او سونے دے کڑیاں میں دودھ پی. اے سیاںیاں بندیاں دی دعا ہے. دودھ بھی مانگ لیا پتر بھی مانگ لیا دولت بھی مانگ لئی تے آکھیا میں اپنیاں اکھاں دے نال او زمانہ ویکھاں. عمر بھی مانگ لئی تے بظاہر اس طرح محسوس ہویا کہ مائی صرف پتر واسطے آئی. اے سیاںیاں بندیاں دا طریقہ ہے. او جس وقت رب دی بارگاہ وچ حاضر ہوندے ہو تے منگن والے پھر ویکھو کی منگیا. خلیل اللہ کعبہ بنایا. ابراہیم علیہ السلام نے کعبہ بنایا. آکھیا اے میرے خلیل مانگ لا جو کوئی منگنا ہی. منگن تے آئے تے پھر ویکھو ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم. آکھیا دینا ہی تے پھر اپنا یار عطا فرما دے. بندہ منگے تے پھر والی شاہ منگے. کملی آلے نو مانگ لیا. بھائی ویکھو ادھر روڑا پہ گیا. فرشتیاں نے آکھیا اگ وچ سٹیا ابراہیم علیہ السلام نو تاوی نہیں لڑ کھڑایا. جس وقت اگ دے وچ سٹن لے نا تے علامہ ثناء اللہ پانی پتی تفسیر مدری دے اندر فرمایا آپ فرماندے نے کہ جبرائیل آئے انہاں آکھیا اسی ہاں کوئی دسو خدمت کریے. آپ نے فرمایا میرا مالک بہتر جاندا ہے. جبرائیل تو جا چلا جا. جی میں آگ بجا سڑنا انہاں آکھیا جان دے بجانے والا ہوئے. قل یا نار کونی بردم و سلام علی ابراہیم. ادھروں پیغمبر نو اگ دے وچ سٹیا جا رہا ہے. لباس اتار لیا گیا اگ دے وچ سٹیا گیا. کتنے دن رہے ہم؟ ایک دن 2 دن 3 دن. بعض نے 14 دن کم تو کم لکھیا بعض نے 40 دن لکھیا. چلو بھائی جتنے دن بھی رہے 3 دن کر دو 7 دن کر دو چلو
40 کرنا ہے, 40 جیڑا دل جے مقررہ کر لو. ہن دسو بھائی پیغمبر اوتھے کھاندے کی رہے پیندے کی رہے؟ اوتھے کون کھانا بنا کے دیندا رہا؟ کیا پیغمبر نو قضائے حاجت نہیں سی آندی؟ جڑے مرزا صاحب آدھے نے نبی تو نعوذ باللہ اپنا پیشاب بھی نہیں روک سکتا. او بدبختہ لانتیا مردودا, او چبڑ دیا بچیا, ہے کچھ حیا تیرے اندر؟ تو پیغمبر دے بارے اس طرح دے الفاظ بولنا ہے پیا. او میرے دوستو ذرا غور کرو, 40 دن دا عرصہ گزر گیا, پیغمبر دا کھانا جنت وچوں آوندا ہے پیا. 40 دن دا زمانہ جس وقت گزریا, نمرود اپنے مال دے اتے چڑھیا, انہیں جا کے اتے ویکھیا, انہیں آکھیا سٹیا ایک آمدے 2 نظر نے پہ. سٹے کتنے نے؟ سٹیا ایک لیکن نظر 2 پہ آمدے نے. مال دے اتے چڑھ کے آواز دیتی یا ابراہیم. حضرت ابراہیم علیہ السلام دے نال اللہ تعالیٰ نے ایک فرشتہ مقررہ فرما دیتا جڑا پیغمبر دے نال ہر وقت گفتگو کرتا رہتا ہے. گفتگو کرتا ہے. انہیں آکھیا ہے ابراہیم تیرے نال کون بیٹھے آئے؟ اوے انہیں آکھیا تو چھاڑے گل, تنوں کی مسئلہ ہے؟ اوے انہیں آکھیا زندہ ہے تے باہر آ جا. خلیل اللہ آگ دے وچوں چل دے باہر آئے. انہیں تصور کیتا شاید خلیل اللہ آگ دے اتے جادو کر دیتا ہے, پیغمبر نے جادو کیتا ہے اس واسطے آگ جڑی ہے ساڑ دی نہیں. او کھنگ تے ریشے دا کٹیا ایک بابا جڑا آخری ساہ لیندا سی پیا, انہاں آکھیا بابے نو وی سٹو, اے آگ ہن ساڑ دی نہیں. بابے اوراں نو وچ سٹیا, اسے وقت آگ لگ گئی. انہیں آکھیا نہیں یہ ساڑ دی ہے, اے ابراہیم نو نہیں ساڑ دی. او میں اس خلیل اللہ دی گل کرنیا ذرا توجہ فرمایو. کعبہ بنایا, اے تاں جا کے زاز حاصل ہویا. ابراہیم میرا کار بناؤ, کار مکمل ہو گیا. آکھیا یا اللہ میرا کام سی بنانا. آکھیا اے ابراہیم پریشان نہ ہو, وسائدہ آ کے میرا کملی آڑا بنانا تواڈا کام ہے, وسانا مصطفیٰ دا کام ہے. بھائی کعبے دے اندر بیٹھے نے, پریشان رہندے نے, تے پیغمبر نو آکھیا آواز دیو اس کار دا طواف کرو. پیغمبر دی آواز کتھوں تک گئی؟ عالم ارواح تک. پیغمبر دی آواز عالم ارواح تک, جتھے روحاں موجود نے, جنہ جنہ آکھیا لبیک اللہم لبیک. جتنی واری جس نے آکھیا اتنی واری او دے نصیب وچ حج تے عمرہ لہی گیا. ہاں پیغمبر دی آواز گئی. او ذرا توجہ کریو, جس گل دی طرف میں تانوں لے کے آونا چاہنا, خلیل اللہ کعبے دے اندر موجود نے, عرشاں دے اتے رولا پے گیا. اسی اس نبی نو آزمانا چاہنے ہاں, پرکھنا چاہنے ہاں. فرشتے جمع ہوئے, جبریل امین نو مقررہ کیتا جا جا کے خدا دی بارگاہ وچ اجازت لے, اسی تیرے خلیل نو آزمانا چاہنے. حضرت جبریل امین پیس بدلے ہے, پھٹا پرانا لباس پہنے ہیں, تے خانے کعبے دے دروازے دے باہر آ کے بلند آواز دے نال آکھیا اللہ اکبر. خلیل اللہ آواز سنی دوڑ دے کعبے دے وچ باہر نکل. اے کون ہے جیڑا میرے یار دا نام پڑھدا ہے پیا؟ آکھیا بابا جی کتھوں آئے ہو؟ انہاں آکھیا حضرت جی مسافر ہاں. آکھیا تواڈی آواز بڑی سونی ہے, ایک باری میرے یار دا نام پڑھ کے سناؤ. انہاں آکھیا مولوی مفت تقریر نہیں کردا. کون نہیں ہو سمجھے؟ انہاں آکھیا مفتی کچھ نہیں ہوندا, کچھ کرو دے ساڈے نال تے میں او نام پڑھ کے سناں دا. آکھیا ادیاں بکریاں لے لے, میرے یار دا نام پڑھ کے سنا. تے جس وقت پڑھنے والے ابراہیم علیہ السلام دے سامنے جبریل امین امن آیا ہے, اللہ اکبر
خلیل اللہ بے ہوش ہو گئے. او جیڑا کسے دا عاشق ہوندا ہے من ذکرہ عاشق ہوندا ہے بکریاں دتیاں او تہاڈا اور نظریہ ہے. میں سرکار دی بات بڑا کوئی بدبخت ہوئے دا سارے دا سارا جڑا ساڈا اہل سنت دا عقیدہ ہے سرکار دیاں جالیاں دے اوتے لکھے سارے دا سارا عقیدہ شفاعتی لأہل الکبائر من امتی موٹیاں لفظاں میں حدیث مبارکہ لکھی ہے انہاں گناہگار اکھاں نے پڑھی ہے من زارا قبری وجبت لہو شفاعتی موٹیاں لفظاں میں حدیثاں نہیں نے. او لوگو جیڑا بندہ آوے میری قبر انور دے اتے دن قیامت دے میں خدا دی بارگاہ دے اندر او دی سفارش کراندا جیڑا سرکار دی بارگاہ وچ حاضر ہوئے. اور علامہ طبرانی نے ایک حدیث نقل کی تھی آپ تھوڑا اتنا آگے بدے من زارا قبری وجبت لہو شفاعتی او فرماندے نے کانا کمن زارنی فی حیاتی انہاں نال جملہ ایڈ کیتا آدھے نے من زارا قبری وجبت لہو شفاعتی کانا کمن زارنی فی حیاتی او جڑا بندہ آوے سرکار دی بارگاہ دے اندر آ کے قبر انور دی زیارت کرے گویا او مصطفیٰ نو ویکھ کے گیا او زیارت کر کے گیا. ہن میں ایک دو چیز بیان کر کے ٹائم کافی ہو چکیا نوری صاحب بھی ماشاءاللہ آ گئے نے. اے جڑے بندے آہ دن نا میں انہاں واسطے گل کرن لیا بعض اعتراض کیتا جاندا اور اے عقیدے دی گل ہے. حضرت صاحب نماز میں سرکار دا خیال آ جائے تو نماز ٹوٹ جاندی ہے. جدا کسی دا نظریہ ہے بشک مسجد سرے عام ہاتھ نہ جدی ٹوٹ دی ہے بشک کھلوائے ان میں تو نینا داسنا میں ساڑی ہوندی کونی جے ہونا چیر ساڑی ہونا چیر پڑھیندی کونی جے جنہ چر کملی آلے دا خیال نہ آوے. ذرا توجہ کریو حدیث مبارکہ میں تواڈے سامنے پیش کرن لیا. اے دے راوی نے حضرت سہل بن سعد الساعدی وہ فرماندے نے ذهب الى بنی عمر بن عوف لیصلح بینہم فحانت الصلاۃ فجاء المؤذن الى ابی بکر. او لوگو ذرا توجہ کریو ٹکے ٹکے دا بندہ ہے جڑا توانوں گھیرا پا لیندا ہے آدھا خیال آ جائے تو نماز ختم ہو جاتی ہے خیال آ جائے تو نماز فاسد ہو جاتی ہے. ذرا آنا میرے دوستا حدیث دے اتے بحث کر حدیث دے اتے جرا کر حدیث دی سند ثابت کرنا صحیح طریقے دے نال ساڈے اتے لازم ہے. آ جا ذرا ذهب الى بنی عمر بن عوف سرکار گئے قبیلہ بنو عمر بن عوف ایک قبیلہ سی بنو عمر بن عوف وہ آپس میں لڑے جھگڑے نماز دا وقت آ گیا مؤذن صاحب کدے کولے آئے حضرت ابو بکر صدیق دی بارگاہ حضرت ابو بکر صدیق کو آ کے انہاں کی آکھیا اتوصلی للناس فوقیما یا حضرت نماز پڑھاؤ دے نماز دا وقت ہو گیا ہے. اے کون پیادا ہے مسجد نبوی دا مؤذن پیادا ہے اتوصلی للناس فوقیما
قال نام فصلى ابو بکر. حضرت ابو بکر صدیق نے فرمایا ہاں میں پڑھاں دا. اقامت پڑھی گئی, صفاں بن گئیاں نے. جس وقت سرکار حضرت ابو بکر صدیق نے فرمایا اللہ اکبر, ہاتھ بن لے, ادھروں کملی والا جلوہ فروز ہو گیا. سرکار مسجد دے اندر آ گئے, صفاں نو چیر دیاں. سرکار صفاں نو چیر دیاں پہلی صف وچ آ گئے, مصلی دے پیچھے حضرت ابو بکر صدیق دے سیدھا پیچھے. اے صحابہ اکرام دا میلاد جے, ایندا تسی مناؤ پھر ویکھیے تواں جڑا آ دے چنڈیاں لائیاں ہیں لائٹاں بالیاں, او اسی شکر پہ کردے ہاں مریم نواز بجلی دتی ہے. لائٹاں بالیاں اس وقت جنریٹر تواڈے ابا جی لے آونا سی. چنڈیاں لائیاں, او قرآن پاک اس وقت با مشکل جمع کیتا گیا. اے طرح طرح دے اعتراضات کرنے دا صرف جڑا صحابہ میلاد منایا وہ تو کرنا. ہن میں دسن دیا اونج تو کری, پھر میں ویکھاں دا تینوں جن جو نہ کیتا اونج تو کر کے وہا. کدی این دی نماز پڑھیو جیڑی نماز صحابہ نے پڑھی ہے, جیڑی یارے غار نے نماز پڑھائی تے صحابہ اکرام پیچھے موجود نے. ثم جا رسول اللہ, سرکار جس وقت جلوہ فروز ہوئے آواز ظاہر ہوئی, صحابہ اکرام نے اس طرح آواز بلند کی تھی. فلما اکثر الناس التصفیقا, آواز جس وقت بلند ہو گئی آکھیا وکان ابی بکر لا یلتفت فی صلاتی, حضرت ابو بکر صدیق نماز وچ کسے جانب توجہ نہیں سن فرماندے. اے نماز حضرت ابو بکر صدیق دی ہے, تواڈی یا میری نماز نہیں, میں دوجے دیاں وی چار گن لئیے نال. ایتھوں بھول گئے ہیں, او چنگا آوے تے سٹے کھتی وچ آکھے اپنی پڑھدا سا پیا میری پیا پڑھدا سا. ہاں او مجنو صاحب او گزر دے نے پہ مولوی صاحب نماز پہ پڑھ دے نے تے مجنو اور ہی گزر گئے. انہیں جلدی جلدی ٹکرا مار کے آکھیا مجنو چلا ہوئے ہیں, او میں نماز پہ پڑھدا سا. اگوں گزر گیا, انہیں آکھیا چلیا میں تے لالا دے عشق دے اندر اتنا پاگل ہو چکے ہیں, منو نہیں پتا مسجد ہے, منو نہیں پتا مدرسہ ہے, میں گزرنا وا تے لالا دے خیالات وچ گزرنا وا تے تو اس مالک دی بارگاہ وچ کھلو کے میرے الو تکدا رہے ہیں. انتا بد اللہ کانک تراہو فإن لم تکن تراہو فإنہ یراکا. او انج عبادت نہ کریا کرو, کہانی نظر کر کے تے انج کر کے تے ادھروں. ہن تے مولوی تے نہ تھا انج ہی کردے ہیں, کہانی نظر کر نہیں, او 5000 دا 10000 دا, وہ میری باری انج لیا بھی کوئی نہیں. علامہ صاحب سمجھایا تے نہیں ساری. او چلو بہرحال گل لے وے سائیں, قسم اس پاک ذات دی سانو کوئی ارس نہیں, کوئی ہوس نہیں, کوئی لالچ نہیں, کوئی غرض نہیں. میرے مصطفیٰ دا دربار کھلے آئے, سانو خیرات ادھروں لبدی ہے, سانو طلب دنیا ہے ہی کوئی نہیں, ٹکیاں دا لالچ ہے ہی کوئی نہیں. اسی تے اپنے دل دا رانجا راضی کرنے آ. او میرے دوستو ذرا توجہ کریو, مصلی مصطفیٰ دے اتے کون ہے؟ تاجدار صداقت موجود نے, صحابہ پیچھے صفاں دے وچ کھلوتے نے, کملی والے جلوہ فروز ہوئے. فلما اکثر الناس التصفیقا, جس وقت آواز ظاہر ہوئی اس طرح آواز آئی حضرت ابو بکر صدیق جڑے نے وہ یکسوئی دے نال نماز پڑھ دے نے. بلند آواز جس وقت سنی نا التفاتا, پیچھے مڑ کے ویکھیا تے 14 طبقاں دا والی کھلوتے. پیچھے مڑ کے ویکھیا نا سرکار موجود نے سامنے, تے سرکار نے فرمایا جملہ ویکھو, انم کس مکانکا یا ابا بکر, او اے دا مل کوئی نہیں پا سکدا. اے 5000 دا جملہ نہیں, اے 10,000 دا جملہ نہیں, اے 14 طبقاں دے والی دے الفاظ نے. انم کس مکانک یا ابا بکر, او ابو بکر اپنی جگہ دے اتے ٹھہرے رہو.
ویکھو میرے مصطفیٰ دے صحابی یارے غار نے ہاتھ بلند فرما دیتے فحمد اللہ علامہ امرہ بہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرت ابو بکر صدیق نے اس طرح بلند ہاتھ فرمائے آکھیا یا اللہ تیرا شکر ہے ابو بکر صدیق نو رسول اللہ امامت واسطے پسند فرما لیا. امامت واسطے پسند فرمایا ہے. او دے بعد حضرت ابو بکر صدیق پیچھے آئے وَتَقَدَّمَ سرکار اگے آئے. آکھیا نویں سروں نماز کوئی نہیں پڑھی, نویں سروں نماز کوئی نہیں پڑھی. ذرا غور کریو, ذرا توجہ فرمایو. حضرت صاحب کل تسی مسجد دی چھت تے جڑا اذان پڑھدا ہے نا تواڈے اونوں چھت تے چاڑھ کے آہنا ہے وہ ذرا منہ میرے ال کر, پھر میں ویکھنا میانے چا کڑے کردے کی اذان ہوے دی او یرا بولو تے صحیح نا. اگر مولوی صاحب ال حضرت صاحب ال شیخ صاحب ال پیر صاحب ال منہ کیتا جائے اذان ہوے دی دسو نہیں ہون لی تے جے اگر ابشادہ غلام کعبے دی چھت تے چڑھے آکھے کملی آلیا منہ کدھر کراں, حالانکہ مشرق مغرب خدا دا ہے. للہ المشرق والمغرب, مشرق مغرب خدا دا, شمال جنوب خدا دا. سرکار فرماندے او کعبے دے اتے چڑھے ہیں پھر بھی لیندے ال منہ کر لے, لیکن سرکار نے نہیں فرمایا. کیا منہ پھر کدھر کراں؟ آکھیا اے بلال کعبہ سامنے نظر پہ آمدہ یوں نہ, کیا نظر کوئی نہیں آمدہ پیا تائیں تے پوچھنا پیا. تے میرے مصطفیٰ نے فرمایا اے بلال اگر کعبہ نظر نہیں پہ آمدہ پھر کعبے دے کعبے ال منہ کر لے. اے دا مطلب ہے کعبے دا کعبہ محمد رسول اللہ نے, کعبے دا کعبہ مصطفیٰ نے. بھائی ذرا ہون غور کریو, ذرا توجہ کریو. او میانے چیک کریو, ساڑی کسے نہ کوئی ریس نہیں, ساڑا کسے نہ کوئی مقابلہ نہیں, ساڑا کسے نہ کوئی مجادلہ نہیں, کوئی ٹاکرا نہیں, کوئی بحث مباحثہ نہیں. وہ مانداری دی گل ہے. حضرت صاحب میری طرف ویکھو, اگر مصطفیٰ چہرہ کر کے اذان ہو جاندی ہے تے مصطفیٰ منہ کر کے نماز بھی ہو جاندی ہے. اگر بلال منہ کرے مصطفیٰ تے اذان ہو جاندی ہے تے مصطفیٰ دے ال چہرہ کر کے ابو بکر صدیق کھلو جان تے پھر جماعت بھی ہو جاندی ہے. ہاں تے یا پھر سرکار فرماندے اے بلال اذان دوبارہ پڑھو. تسی کڈ کے دسو, کڈ کے دسو دوبارہ والے لفظ اسی من جاندے ہیں. آکھیا نم کس مکانک یا ابا بکر, اے ابو بکر اپنی جگہ دے اتے قائم رہو. لیکن ابو بکر صدیق آپ نے مصلی چھڑیا پیچھے آئے, میرے مصطفیٰ اگے آئے, اوتھوں نماز جاری فرمائی. ثم انصرفا, او دے بعد سلام پھیریا, کملی آلے سلام پھیریا, سلام علیکم ورحمت اللہ, سلام علیکم ورحمت اللہ. سلام دے بعد سرکار نے پہلا جملہ فرمایا ما منعکا ان تثبت اذا مرتک یا ابا بکر, اے ابو بکر او یار غار. سرکار دے یار ویکھو, او تو او دے کوثر دا بھی سجن ہے, تے غار دا بھی سجن ہے, تے مزار دا بھی سجن ہے. کتنی شان ہے. سرکار نے فرمایا ابو بکر میں جس وقت منع کیتا سی مصلی کیوں چھڈیا جے, پیچھے کیوں آئے ہو؟ اے جے اہل سنت دا عقیدہ, انہاں کیا ما کان لابن ابی قحافہ ان یصلی بین یدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم. او کملی آلیا اللہ پاک نے توانوں بڑیاں شاناں عطا فرمائیاں نے, او 14 طبقاں دے والی, او سرکار مدینہ تواڈیاں بڑیاں شاناں نے. جملہ سنو یار غار دا. آکھیا ابو بکر صدیق دی کی مجال ہے, ابو قحافہ دے پتر دی کی جرت ہے.
14 طبقاں دا والی پیچھے کھلوتے آوے او اگے مسلے دے اتے کھلو کے نماز پڑھان انہاں کیا جرت نہیں ساڑی ہاں لیکن اجازت کدی طرفوں ہے مصطفیٰ دی طرف ہاں تے آج پھر جڑا آگے ودے آج پھر جڑا بک بک کرے ہاں نماز میں خیال آ جائے بھائی کدی جس وقت تو اپنے آویں والے والدیا وہ نماز میں چاہے نا والے والدیا وہ میں مختصر پہ کرنا نوری صاحب پھر تو ان گرم کرن دے والے والدیا ایتھے کدی خیال آیا ہوئے نانکیاں دا دادکیاں دا گوانڈیاں دا والے والدیا تو مراد جس وقت بھی آوے دا اماں تے ابا ہی آوے دا رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفرنی والے والدیا اگے جس وقت آمدہ وللمومنین کدی کسے نو ٹرمپ دا خیال آیا ہوئے مومنین تے آمدہ جے خیال نیتن یاہو دا ٹرمپ دا شہباز شریف دا ایدہ مطلب خیال کی دا آمدہ ہے جڑے مومنین نے تے میرے دوستا ایتھے آکے کیوں کھرک پہ جان دیئے ایوہ النبی و رحمت اللہ و برکاتہ ایدہ مطلب گال وے چور ساڑا وے چور تکلیف وے چور ایوہ النبی تے آکے کرے خیال آیا ہوئے حضرت موسیٰ علیہ السلام پھر میں دسنا شاہ عبداللہ محدث دلوی اشاعت النمات فی شرح مشکات دے اندر فرمایا آدھنے ساڑھا کی دائے وے درویشان دا کی دائے وے اسی جس وقت آہنے نا ایوہ النبی تے کملی آڑے دا جواب ہم دائے ایوہ النبی و رحمت اللہ و برکاتہ اور میں مختصر کرن لیا 2 منٹ دے بے صرف بھائی ذرا غور کرے ہو اے جیڑی نماز دے ہوتے بندہ فخر کردہ پہ اے دے کو پوچھو نماز آئی کدھروں یار دے نا ملاقات ہوئی تے تیری میری نماز بن گئی سرکار جس وقت معراج تے گئے تے آکھیا کی لے کے آئے سجن نو ملدا ہے یار نو ملدا ہے تحفہ لے کے آوندا ہے اوتھے سرکار نے فرمایا التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ اگلا جملہ پھر خدا دا جس وقت آکھیا نا قرآن دی آیت ہے نا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین او ساڈا جینا مرنا روزے صلاتاں نمازاں یا اللہ تیرے واسطے نے او میرے دوستو آخری گل ذرا غور کریو کملی آلیا یار کولے جاندہ تحفہ لے کے جاندہ کی لے کے آئے ہو آکھیا میریاں نمازاں روزے عرشہ تیرے واسطے استحیات للہ والصلوات والطیبات تمام جسمانی کولی فعلی بدنی باتاں اتنا سنیا تے آکھیا السلام علیکہ ایوہ النبی و رحمت اللہ وبرکاتہ اے نبی تو آڑے ہوتے سلام ہوئے کملی آڑے جواب عطا فرمایا السلام علینا وعلا عباد اللہ صالحین اے سرکار نے جواب دیتا تے جس وقت جواب سنیا نا سدرۃ المنتہا دے ہوتے جڑے فرشتے بیٹھے سن اونا گواہی دیتی اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ اونا گواہی دیتی یار دے نام ملاقات ہوئی تیری تے میری نماز بن گئی تے آج اگر خیال آ جائے تے آنا نماز کوئی نہیں ہوندی تے ساڑی ہوندی اس وقت ہے جس وقت کملی آلے دا خیال آمدہ تاں ساڑی مکمل ہوندی اون جی دے کولے فتوہ ہے بشاک پیا ٹھوکے تے جو مرضی سو پیا کرے تے اون آخری گل لے وے سوال اے وے کہ جناب 12 ربیع الاول شریف والے دن سرکار دا وصال ہویا ہے تے اے ویکھو بجائے رونے دے لیٹاں بال دے کملی آلے وصال فرمایا 12 ربیع الاول والے دن اے بعد آدھنا جی اثر دا وقت سرکار دا وصال ہو گیا اونا واسطے میرا مختصر جواب ہے وے تو روندہ رو ساڑا کل بھی زندہ ہے ساڑا آج بھی زندہ ہے
ਸਾਡਾ ਨਬੀ ਕੱਲ ਵੀ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਤੇ ਸਾਡਾ ਨਬੀ ਅੱਜ ਵੀ ਜ਼ਿੰਦਾ ਹੈ। ਆਲਾ हजरत ने फरमाया तू जिंदा है वल्ला, तू जिंदा है वल्ला, मेरी चश्मे आलम से छुप जाने वाले, तो जिंदा है वल्ला। अन्या नु नजर की आवना अल्लाह पाक अमल दी तौफीक अता फरमाए और अल्लाह पाक इस बस्ती दे हाल ते रहमो करम फरमाए। अल्लाह पाक इस मलाद कमेटी नु मजीद तौफीक अता फरमाए, सरकार दा सदका इज्जत अता फरमाए, हजरत साहब दा साया ता देर इस बस्ती दे उत्ते कायम और दायम फरमाए। मेरी गुनाहगार दी हाज़री बारगाह रिसालत दे अंदर कबूल और मंजूर फरमाए। हुण जिस तरह बैठे हो इसे तरह ही बहना है। नूरी साहब तुहाडे वास्ते आए ने ते तुसी नूरी साहब वास्ते आए हो, इस वास्ते सुन के जाना है। अल्लाह पाक अमल दी तौफीक